میں جانور ضرور ہاں پر بے درد کہنے پانی کہنا پیسا تو میں کوا گئی پانی پی اس وقت تک پانی کہنا پیسا جب تک محمد کی اولاد پانی کہنا مسلمانوں کیا منظر غوثی اٹھو سکینہ پاک دا وعدہ غازی پاک سجاد ہے غازی پاک نے دریائے فرات کے کنارے تے انہیں بک پانی دا بھرے لپے دے انہیں قریب کیتے دل کے اندر خیال ہے غازی خیال کر تو تا پانی پیدا پئی تے نال وعدہ کر رہی ہو تا پیاسی غازی پاک کیا جواب دیتے کل قیامت مری دیوار کہ زہرا پاک نے پوچھ کیتا غازی میری اولاد پیاسی ہے تے رج رج کے پانی چا پیتی اللہ اکبر کبیرہ تیرے ویلے غازی پاپا سین ابن سعد نے اعلان کر دیتے کہ میاں ای کرو جے انہیں کو ترے دیں دے پیاسن ساڑیاں دوڑا لا دیتے نے جے غازی پاک پانی گھن کے گیا خیمے دے اندر جے پانی پہنچ گیا ایسا کو بچے سے توجہ ہے یا جرے ویلے غازی پاک انہیں چاہتے ٹورین سارے ظالمیں نے تیریں دے نشانے پڑھیں ایک ظالم نے تلوار ماری غازی پاک دا بازو کٹ لیتا بت بیا بازو کٹی گے اللہ اکبر کبیرہ غازی پاک نے حسین پاک کو آواز دیتی سینے تے سارے تیر لگے ہوئے عرض کیتی میرا سردار حسین پاک جرے ویلے قریب ہیں غازی پاک نے رو کے عرض کیتا سردار حسین سکینہ پاک ہوا کہ سکینہ میں کو معاف کر دے سی زارا کو شکایت نہ کرے سکینہ تیرے وعدے دی خاطر تیرے جرنا وعدے دی خاطر تیرے پانی دی خاطر تیرا چاچا غازی عباس اپنی گردن کٹوئی میں توجہ ہے یا اللہ اکبر کبیرہ جس وقت غازی پاک دی شہادت واقع تھی ہے حسین پاک کربلا دی پاک زمین تے روانہ تھل آپ جرے ویلے کربلا دی زمین تے پہنچن تے یزیدیوں کو مخاطب کیتے نے آکے نے یزیدیو او آج میں تو دے کول گن کے بدلے گھنساں علی اکبر دا بھی بدلہ گھنساں علی اصغر دا بھی بدلہ گھنساں اون تے محمد دا بھی بدلہ گھنساں اللہ اکبر حسین پاک نے غزارہ یزیدی کو جرے ویلے واصل جہنم کیتے ایک یزیدی علا پہ آدھے یارا این کرو کوئی بندہ اذان سنا دے اساں سنے سے محمد گھرانے والے نمازیں دے آدھی ہیں محمد پاک دے گھرانے والے نمازیں دے آدھی ہیں اللہ اکبر کبیرہ جس وقت حسین پاک نے تلوار کو روکے شمر قریب ہے آدھے وہ حسین تلوار کیوں روک دیتی فرمایا ظالمہ اذان مل گئی ہے میں کو نماز پڑھن لے شمر آدھے وہ حسین تیرے نانے پاک دی شریعت جے خون دا قطرہ وہے ونجے وضو ترٹ ویندے تورے جسم دے اتے تلواریں دیاں ضربیں تورے جسم دے اتے جرا تیر لگے ہوئے خون دے نہرہ جاری ہیں تساں کیویں نماز ادا کرے سو فرمایا ہٹ ونج بدبختہ او لوگیں دی نماز ہوں دیے میں حسین اپنے عشق دی نماز ادا کیا کروں جس وقت حسین پاک نے سر سجدے دے اندر رکھے سوک ہوئے یہ گال پوری کرا چاہتے 8 منٹ رہاں دے پھر سارے نزوک ہوئے اللہ اکبر کبیرہ حسین پاک نے چرے ویلے اپنا سر پاک علماء فرمیندے نے پہلی رکعت دا پہلا سجدہ یا دوسری رکعت دا پہلا سجدہ
جرے ویلے سر پاک رکھے نے زمین تے جرے ویلے شمر نے چھری چلائیے آتے جڈاں گل شبیر تے خنجر چلے تبلیغ جوان دی رکی نہیں حیران شمر ہا مقتل وچ آواز اذان دی رکی نہیں سر انج بولے دھڑ انج بولے ات گال امام دی رکی نہیں تونے عامر سرغا سانگ